حدیث پاک دے اندر آندا ہے حضور نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے کہ جڑا شخص ارادہ کرے اللہ دی بارگاہ دے اندر دعا کرن دا کہ میں اللہ دے کولوں کچھ منگنا ہے، اللہ دی بارگاہ دے اندر دعا کرنی ہے، تے حضور نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرماندے نے کہ سب تو پہلے وہ اللہ تبارک و تعالی دی ذات دی حمد و ثنا بیان کرے، اللہ دا ذکر کرے، اللہ دا نام لوے، اور ان دی شان دے لائق جڑے الفاظ نے وہ الفاظ پکار کے اپنی زبان دے اتے لیا کے پھر اس تو بعد حضور فرماندے نے کہ میری ذات دے اتے درود پاک پڑھے اور پھر اللہ دی بارگاہ دے اندر دعا منگے۔ میرے آقا فرماندے نے جڑا بندہ اس انداز سے نال دعا منگے گا کہ دعا دے شروع دے اندر اللہ دا نام لوے گا، اللہ دی تعریف کرے گا، اللہ دی شان بیان کرے گا، پھر اس تو بعد میری ذات دے اتے درود پڑھ کے پھر اللہ دے کولوں دعا کرے گا، میرے آقا فرماندے نے اللہ اس ذکر دی برکت دے نال میری ذات دے اتے پڑھے ہوئے درود دی برکت دے نال اس بندے دی دعا نو قبول فرما لے گا۔ تو کتنی خوبصورت بات ہے، حضور دی ذات دے اتے جڑا درود ہے ایک قبولیت دی گھڑی ہے، ایک قبولیت دی ضمانت ہے، اور جمعے والے دن درود پڑھنا یہ سونے دے تے سہاگا ہے، اور اس نیت دے نال مل کے محبت دے نال اپنی اکھاں نو بند کر کے حضور دے گنبد دا، حضور دے روزے دا تصور اپنی اکھاں دے اگے لیا کے درود پاک پڑھو گے انشاءاللہ اللہ تعالیٰ دل نو نور اور قلب نو سکون عطا فرمائے گا۔ الصلاۃ والسلام علیکہ سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ سیدی یا نبی اللہ وعلی آلکہ واصحابکہ سیدی یا محبوب رب العالمین۔ حضور نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی شان و عظمت دے اندر چند گزارشات تواڈے سامنے عرض کراں گا جڑیاں عقیدے دے حوالے نال بڑیاں مضبوط چیزاں نے۔ اس فتنے دے دور دے اندر ہر مسلمان واسطے انہاں چیزاں دا جاننا نہایت ضروری ہے۔ ہر شخص دا اپنا ایک مائنڈ ہے، ہر شخص دا اپنا ایک ذہن ہے اور اپنا ایک عقیدہ ہے، جتھے دل میں مطمئن ہوئے سانو وہ چیز چنگی لگنی شروع ہو جاندی ہے، بے شک وہ عقیدے دے خلاف ہوئے، ساری تعلیمات دے خلاف ہوئے، سارے بزرگاں دے زندگی انہاں دی حیات دے بالکل خلاف ہوئے، لیکن ساڈا دل آ جاوے تے پھر اسی او اپنے بزرگاں نو اپنے وڈیاں نو بھی غلط کہنا شروع کر دینے ہاں، اور اس چیز نو اپنا کے اسی اپنے آپ نو سب تو بڑا مومن سمجھنا شروع کر دینے ہاں کہ اسی دنیا دے سچے ہاں، اور جڑے پہلے گزر گئے نے وہ سارے دے سارے جھوٹے سی اور غلط کام کرتے رہے سی۔ یاد رکھنا حضور نبی پاک صلی اللہ تعالی وسلم آج بھی اپنے گنبد خضرا دے اندر جس طرح میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی زندگی دے اندر اس دنیا دے اتے جلوہ فرما رہ کے اپنے فیض نو تقسیم فرمایا، اسی طرح میرے اور تواڈے محبوب علیہ الصلوۃ والسلام اج بھی اپنی قبر انور دے اندر اپنے گنبد خضرا دیاں ٹھنڈیاں چھاواں دے اندر حضور موجود رہ کے اپنی امت دیاں دعاواں سندے بھی نے، انہاں دیاں حاجتاں نو پورا بھی فرما دیندے نے۔ اور دیکھو نا کہ ایک گل نے حضور دے جان تو بعد دی، اج اسی گل کراں گے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دنیا تو آن تو بھی پہلے دی۔ تو شروعات کریں گے اللہ تعالیٰ دی ذات دے پاک کلام تو، پہلا پارہ سورہ بقرہ آیت نمبر 89 ان دے اندر اللہ تعالیٰ دی ذات نے فرمایا وَلَمَّا جَاءَهُمْ كِتَابٌ مِّنْ عِنْدِ اللَّهِ مُصَدِّقٌ لِّمَا مَعَهُمْ۔ اللہ فرماتا ہے کہ تواڈے کول او کتاب آ گئی ہے کہ جڑی کتاب اپنیاں پہلیاں کتاباں دی تصدیق کر دی ہے۔ تصدیق کرنا ان دا مطلب یہ وے جدوں اسی آئی ڈی کارڈ بنوان جائیے، اسی بچیاں دا داخلہ فارم جمع کران جائیے، ایک فارم دتا جاندہ ہے جی ان دے اتے تصدیق کرا کے لے کے آؤ، تے تصدیق کرن واسطے جدوں اس 17ویں گریڈ تے 16ویں گریڈ دے افسر دے کول جانے ہاں، سائن کر کے اپنی مہر لگا کے دے دیندا ہے کہ این دے شخص دے اندر کوئی خرابی نہیں، میں انہوں ذاتی طور تے جاننا وا، تسی اندہ ایک کام کر دیو۔
وہ پھر فارم لے کے دفتر دے اندر جمع کرا دیتا جاتا ہے اور پھر وہ آئی ڈی کارڈ پاسپورٹ یا جو بھی معاملہ کرنا ہوتا ہے وہ معاملہ ہو جاتا ہے. انہوں کہتے ہیں تصدیق کرنا، گواہی دینا کہ اے چیز بالکل صحیح ہے جڑی اس بندے نے فارم دے تے لکھی ہوئی ہے. تے ایک قرآن دی شان کیا ہے، اللہ نے کتنی بلند فرما دیتی. اللہ فرماتا ہے کہ ایسی قرآن اپنے محبوب دے اتے ایسی عالی شان کتاب اتاری ہے کہ جڑی خود تے سچی ہے ہی اور انہیں آگے باقیاں کتاباں دا رتبہ بھی بلند فرما دیتا ہے. باقیاں کتاباں نو بھی چار چن لا دیتے نے. آج مارکیٹ دے اندر جائیے کوئی چیز خریدنی ہوئے، ایک دکاندار کہندا ہے کہ میرے کول مال 1 نمبر ہے باقیاں دا سارا خراب ہے، انہاں دا 2 نمبر ہے. فروٹ لین چلے جائیے کہتا ہے میرا 1 نمبر ہے باقیاں دا خراب ہے. کتاب لین چلے جائیے ہر فرقے والا کہتا ہے میری کتاب صحیح ہے باقیاں دی 2 نمبر نے. لیکن قرآن دی شان تو قربان جائیے، قرآن ایسی لاریب کتاب ہے. قرآن نے صرف اپنے آپ نو آگے سچا نہیں کیا بلکہ قرآن نے آگے یہ بھی فرمایا کہ تورات بھی سچی کتاب ہے، زبور بھی سچی کتاب ہے، انجیل بھی سچی کتاب ہے. ان دی وجہ اے وے کہ جس طرح اللہ نے مینوں نازل کیتا ہے اسی طرح اللہ نے انہاں کتاباں بھی نازل فرمایا سی. تے اے اس آیت کے اندر پہلا حصہ بیان کیتا گیا جن دے اندر اللہ دی ذات نے قرآن دا ذکر بلند فرما دیتا. اور دوسرے نمبر سے فرمایا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُم مَّا عَرَفُوا كَفَرُوا بِهِ. اللہ فرماتا ہے کہ یہود و نصارہ حضور دی آمد تو پہلے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے میرے محبوب دے وسیلے دے نال دعا کردے ہوندے سن. اے اوہی یہود و نصارہ نے جدوں میرا محبوب دنیا تے تشریف لے کے آ گیا تے انہاں یہود و نصارہ نے میرے نبی دا انکار کر دیتا. تفسیر دے اندر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ مفسر قرآن نے اور آپ سب تو بڑے قرآن دی تفسیر لکھن والے نے. تفسیر ابن عباس آپ نے تحریر فرمائی. قرآن دی سب تو پہلے جنہوں نے تفسیر لکھی انہوں دا نام حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ ہوئے. انہوں دے بیٹے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، آپ فرماندے نے کہ حضور دی آمد تو پہلے اجے حضور دی ولادت نہیں ہوئی سی. جڑے یہود و نصارہ نے اور قبیلہ غطفان والے یہ دونوں قبیلیاں دے آپس دے اندر دشمنی جاری سی. صدیاں تو دشمنی آپس دے اندر پالتے آ رہے سن. کہندے نے کہ جدوں خیبر دے یہودی غطفان قبیلے دے نال جدوں جنگ کردے ہوندے سن اور غطفان والے خیبر دے یہودیاں دے تے غالب آ جاندے، پھر یہودی کی کرتے سن اللہ دی بارگاہ دے اندر انہاں دے رہبر جننے بھی اس فوج دے اندر موجود ہوندے سن سارے اللہ دی بارگاہ دے اندر ہاتھ اٹھا دیندے سن، دعا کرتے سن مولا کہ ساڈی کتاب تورات دے اندر جس آخری نبی دے آن دا ذکر کیتا گیا ہے انہاں دے آن دا تذکرہ بیان کیتا گیا ہے، اے مولا ساڈے اتے دوسری قوم غالب آ گئی ہے، اسی پستی دی طرف شکست دی طرف جا رہے ہیں. مولا تیرے اس آخری آن والے محبوب دے وسیلے دے نال دعا کرنے ہاں، مولا سانو فتح عطا فرما دے. قرآن کے اندر وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ مِن قَبْلُ. فرمایا کہ جدو یہود و نصارہ حضور دے وسیلے دے نال حضور دی آمد تو پہلے حضور دے وسیلے دے نال دعا کردے سن اللہ دی ذات یہودیاں نو بھی فتح عطا فرما دیتا سی. دسو اجے حضور دنیا تے آئے نہ ہون، میرے آقا نے اپنا رخ انور دکھایا نہ ہوئے، میرے حضور نے اپنے صحابہ نو دیدار نہ کرایا ہوئے، حضور دی رحمت دنیا تے اجے نہیں آئی اور اس تو پہلے لوگ حضور دے وسیلے دے نال دعا کرتے نے، اللہ انہاں دی دعا نو قبول کر رہا ہوندا ہے. اور دعا کرن والے حضور نو منن والے نہیں، حضور دے سب تو بڑے مخالف یہودی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے وسیلے دے نال دعا کردے سن، اللہ انہاں دی دعا نو قبول فرما لیتا سی. اندازہ لگاؤ اگر یہودی حضور دا انکار کرن والا حضور نو نہ منن والا میرے آقا دے وسیلے دے نال دعا کرے تے اللہ قبول فرما لیندا ہے. پھر سوچو اگر حضور دے پکے سچے غلام ہون، میرے آقا دے غلام امتی اگر اللہ دے نبی دے وسیلے دے نال
دعا کرن، کیا اللہ دی ذات اپنے محبوب دی امت دی دعاواں نو قبول نہیں فرمائے گا؟ یہ ساڈا عقیدہ ہے الحمدللہ۔ اگر یہودی دی دعا میرے نبی دی آمد تو پہلے حضور دے وسیلے دے نال کیتی جائے تے اللہ قبول کر لیندا ہے۔ ہن تے میرے نبی آئے، حضور نے جلوے بخیرے، میرے آقا نے رحمت لٹائی، میرے آقا نے اس دنیا نو اندھیرے تو پاک کر دیتا تے اس حضور رحمت والے نبی دے آن تو بعد اور اجے حضور اسلام اپنے گنبد خضرا دے اندر موجود نے، زندہ نے۔ ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء، فرمایا کہ بے شک اللہ دے نبی قبراں دے اندر زندہ نے اور اللہ تعالیٰ انہاں نو خوراک بھی عطا فرماندا ہے۔ تو سوچو اگر امتی حضور دی بارگاہ دے اندر حضور دا وسیلہ دے کے دعا کرن گے، اللہ اپنے محبوب دی غلاماں دی دعاواں نو ضرور اپنی بارگاہ دے اندر قبول فرما لے گا۔ اس واسطے ساڈا عقیدہ ہے حضور دی آمد تو پہلے حضور دے وسیلے دے نال دعاواں کیتیاں گئیاں۔ آؤ گل کریے حضرت آدم علیہ السلام دی۔ جناب آدم علیہ السلام جدوں آپ دے کولوں بھول ہوئی، آدم علیہ السلام جدوں بھول گئے اور درخت دا پھل کھا لیا، پھر اللہ تعالیٰ دی ذات نے حکم دیتا ہے میرے آدم تسی زمین دے اوتے اتر جاؤ۔ حضرت آدم علیہ السلام زمین دے اوتے آ گئے۔ قرآن گواہے، حدیث گواہے، حضرت آدم علیہ السلام اللہ دی بارگاہ دے اندر ہزاراں سال رو رو کے دعاواں کرتے رہے، ہزاراں سال رو رو کے دعاواں کرتے رہے، اے مولا میری توبہ نو قبول فرما لے۔ پھر ایک دن ایسا آیا جناب آدم علیہ السلام بیٹھے ہوئے نے اور بیٹھے بیٹھے آپ نو خیال آیا کہ یار جدوں میں جنت دے اندر ساں تے جنت دے ہر درخت دے پتے دے اتے، جنت دے ہر ٹہنی دے اتے، جنت دے ہر دروازے دے اتے، جنت دے ہر دیوار دے اتے، جنت دے ہر پلر دے اتے جتھے بھی نظر جاندی سی، حتیٰ کہ اللہ دے عرش دے اتے بھی جتھے اللہ دا نام لکھیا ہوندا سی اس نام دے نال ایک نام محمد بھی لکھیا ہوندا سی، ایک نام محمد بھی لکھیا سی۔ حضرت آدم علیہ السلام سوچی بہ گئے کہ اے کیڑی ہستی ہے کہ جنہ دا نام رب ذوالجلال نے اپنے نام دے نال لکھ دیتا ہے، پھر اپنے ہاتھ نو اٹھا لیندے نے، اللہ دی بارگاہ دے اندر دعا کرتے نے مولا کہ میں جنت دے اندر ساں تیرے نام دے نال ایک بڑا بابرکت نام پڑھیا ہے، مولا وہ کنیاں شاناں والا ہوئے گا کہ جنہ دا نام مولا تو اپنے نام دے نال لکھ دیتا ہے۔ اے میرے پروردگار ہن میں آدم اس دی برکت دے نال ان دے وسیلے دے نال میرے پروردگار میری توبہ نو قبول فرما لے۔ تفسیر دے اندر آندا ہے آدم علیہ السلام نے اللہ دی بارگاہ دے اندر ہاتھ اٹھائے، اجے ہاتھ تھلے نہیں آئے سی، آدم علیہ السلام دی توبہ دا پروانہ بھی اللہ دی ذات نے قبول فرما لیا۔ اللہ دی ذات نے وحی نازل فرما دیتی، پیارے آدم مبارک ہوئے اسی حضور دے وسیلے دے نال کیتی گئی دعا جیڑی توبہ والی دعا سی اسی وہ تہاڈی قبول فرما کے تہاڈی توبہ نو قبول فرما لے آئے۔ تے آدم علیہ السلام کنیاں شاناں والے سن، لیکن جدو دعا قبول ہوئی تے کنے وسیلے دے نال؟ میرے اور تہاڈے محبوب علیہ السلام دے وسیلے دے نال اللہ تعالیٰ دی ذات نے انہاں دی دعا نو قبول فرمایا۔ عزیزان گرامی، جلحہ نامی ایک شخص ہے، وہ کہندا ہے کہ جدو آقا علیہ السلام دی ولادت ہو گئی سی اور آقا علیہ السلام دا بچپن ہے، میرے آقا علیہ السلام چھوٹے جہنے، جلحہ نامی شخص کہندا ہے کہ میں نا میرا جانا ہویا مکہ شریف دے اندر، چلدا چلدا جدو مکہ دے اندر گیا تے جا کے دیکھیا کہ مکہ دے اندر پانی دی قلت بہت زیادہ ہے، درخت خشک ہو چکے نے، پین واسطے جانور بھوکے مر رہے نے، جدو پانی نہیں ہوئے گا تو گھاس نہیں ہوگے گا، جانور بھوکے بھی مرن گے، پیاسے بھی مرن گے۔ تو اس شخص کہندا ہے کہ اس وقت آقا علیہ السلام چھوٹے جے بچے سن، کہندا کہ میں چلدیاں نا جدو میری ملاقات حضرت ابو طالب دے نال ہوئی، آقا علیہ السلام دے جڑے چچا سن، کہندے نے انہاں دے نال حضرت علی دے والد انہاں دے نال جدو ملاقات ہوئی تے جناب ابو طالب دے کول لوگ آئے، آگے کیا کہ حضور دعا کراؤ اللہ تعالیٰ دی ذات دعا نو قبول فرما لے۔ ایک روایت دے اندر آندا ہے کہ حضرت عبد المطلب میرے آقا علیہ السلام دے دادا جان سن، انہاں دے کول لوگ آئے کیونکہ چابیاں خانہ کعبہ دیاں انہاں دے کول ہوندیاں سن، آ کے کہندے نے جناب عبد المطلب تسی محبت فرما دیو اور اللہ دی بارگاہ دے اندر دعا کرو گے اللہ دی ذات ضرور رحمت والی بارش عطا فرما دے گا۔
عزیزان گرامی، حضور نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے دیوانے ہو، جلحہ نامی شخص کہندا ہے مکے دے لوگ جمع ہو کے جناب ابو مطلب دے کول آ گئے یا ابو طالب دے کول آ گئے، آ کے کہندے نے حضور اللہ دی بارگاہ دے اندر دعا کر دیو، اللہ دی ذات دعا دی برکت دے نال رحمت دی بارش نازل فرما دے گا۔ ہن جناب عبد المطلب نے اپنے ہاتھ دے اندر ایک بچے دا ہاتھ پکڑیا ہے، کہندے نے اس بچے دا چہرہ کانہ وجہ شمس، اس قدر سونا چہرہ ہے، جدوں بچے دا چہرہ ویکھیا ہے پھر کی مینوں محسوس ہویا ہے، کہندے نے مینوں انج لگیا ہے جویں اندھیرے دے اندروں جویں بدلاں دے اندروں سورج چمک رہا ہے، اسی طرح اس ننے بچے دا چہرہ چمک رہا ہے۔ جناب عبد المطلب نے بچے دا ہاتھ پکڑ کے خانہ کعبہ دی طرف جا رہے نے، لوگ بھی نال چلدیاں چلدیاں خانہ کعبہ جا رہے نے، نال ہور بھی بچے اکٹھے ہو کے جا رہے ہیں۔ جدوں خانہ کعبہ دے اندر پہنچے نے، حضرت عبد المطلب نے رضی اللہ تعالی عنہ آپ نے کی کیتا، اس بچہ جڑا اجے کھڑا نہیں ہو سکتا سی انہوں پکڑ کے خانہ کعبہ دی دیوار دے نال بٹھا دیتا، ٹیک لگا دیتی ہے، اللہ دی بارگاہ دے اندر دعا کرنی شروع کر دیتی ہے۔ جلحہ نامی شخص کہندا ہے جدوں دعا واسطے انہوں نے ہاتھ کھڑے کیتے نے، ادھر اس ننے بچے نے اپنی انگلی دے اشارے دے نال آسمان دی طرف اشارہ کیتا ہے، کہندے نے انگلی دا اشارہ کرن تو پہلے آسمان بالکل صاف ہے، لیکن جدوں بچے نے اشارہ کیتا ہے پھر بدل آ گئے، پھر بدلیاں کٹھیاں ہونیاں شروع ہو گئیاں نے، اجے انگلی اشارہ ہویا ہے بدل اکٹھے ہو گئے نے، انگلی تھلے آئی ہے، اللہ دی ذات نے رحمت والی بارش نازل فرما دیتی۔ جلحہ کہندا ہے او انگلی اٹھان والا، انگلی دا اشارہ کرن والا عام بچہ نہیں ہے، اسے بچے نو آمنہ دا لال کیا جاتا ہے، جن کی انگلی سے بادل برسنے لگے، ان کی نافذ حکومت پہ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ میرے دوستو یہ وجہ ہے مراکش دے اندر رہن والی ایک خاتون، ان دے بارے آندا ہے نیک خاتون ہے، اللہ دی بارگاہ دے اندر بڑی عبادت کرن والی ہے۔ اس خاتون دے کولوں پوچھا گیا جدوں کوئی مشکل آندی ہے، جدوں پریشانی آندی ہے کی کرنی ہے؟ وہ بی بی کہندی ہے جدوں بھی کوئی مشکل آ جاوے میرا ایک طریقہ کار ہے، میں اپنے ہاتھاں نو اپنے چہرے دے اوتے رکھ لینی ہاں، چہرے دے اوتے رکھن تو بعد میری زبان دے اندر ایک نام نکلدا ہے، جس نام نو محمد کیا جاندا ہے۔ کہندی ہے جدوں پریشانی آ جاندی ہے اپنے چہرے تے ہاتھ رکھن تو بعد میں کہندی ہاں یا محمد اغثنی اغثنی اغثنی، یا رسول اللہ مدد فرما دیو۔ کہندی ہے اجے ہاتھ تھلے نہیں لے کے آنی ہاں، اللہ دی ذات حضور دے نام دی برکت دے نال میریاں مشکلاں نو آسان فرما دیندا ہے۔ اس مائی دا وصال ہویا، قبر دے اندر چلی گئی، کسی عزیز دے خواب دے اندر آئی، پوچھا بی بی جان اللہ دی ذات نے تیرے نال کی معاملہ فرمایا ہے؟ قبر دے اندر منکر نکیر بھی آندے نے، قبر دے اندر حساب لین والے فرشتے آندے نے، 10 انہاں فرشتیاں نو ویکھیا ہے؟ کہندی ہے ہاں ویکھیا ہے۔ فرمایا بڑا بھیانک چہرہ ہوندا ہے؟ کیا بالکل ایسا معاملہ ہے؟ کیا سوال بھی پوچھے ہون گے؟ مشکل وقت تیرے تے آیا آئے گا؟ وہ بی بی کہندی ہے نا مشکل وقت دا میرے کول کوئی علاج ہے، جدوں بھی مشکل آ جاندی ہے اپنے چہرے دے اوتے ہاتھ رکھ کے
یا محمد پکارنی آ اللہ دی ذات مشکلاں نو آسان فرما دیندا ہے کہندی ہے جدوں منکر نکیر میرے سامنے آئے نے سوال پوچھن لگے نے اپنے چہرے دے تے میں ہاتھ رکھ لیا ہے ہاتھ رکھن تو بعد میں کہنی آ یا محمد کہندی ہے جدوں حضور دا نام پکاریا ہے جدوں اکھاں تو ہاتھ تھلے کیتے نے اکھاں کھولیاں نے کی دیکھنیاں فرشتے نظر نہیں آئے فرشتے جا چکے تھے فرشتے جا چکے سن یعنی حضور دے نام دے اندر اللہ دی ذات نے انی برکت رکھی ہے تیرے نام وچ رب رکھیاں شفاواں نے تیرے نام وچ رب رکھیاں شفاواں نے تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے حضور دے نام دے اندر اتنی برکت ہے تو سوچو حضور دے ذکر دے اندر کتنی برکت ہوئے گی ایک خوبصورت واقعہ سماعت فرماؤ طبہ حمیری ایک یمن دا بادشاہ ہے اور حضور نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آمد تو 1000 پہلے آیا سی ہے اجے میرے آقا علیہ السلام دنیا تے نہیں آئے اور حضور دے آن تو بھی 1000 سال پہلے 10 صدیاں پہلے یہ بادشاہ یمن دا بادشاہ بنیا کہندے نے کہ جدوں یہ چلدا سی نا تے 1,23,000 اندے نال پیدل لوگ چلدے ہوندے سن 1.25 لاکھ بندہ پیدل اندے نال چلدا ہوندا سی اور تقریباً 30,000 لوگ اندے نال سواریاں دے تے چلدے ہوندے سن پھر کہندا کہ جہڑے شہر دے اندر بھی جاندا ارادہ کیتا سفر کرن دا ایک شہر دے اندر گیا شہر والا نے بڑا استقبال کیتا بڑی خدمت کیتی انہیں انہاں شہر والیاں دے وچوں 10 علماء کو منتخب کر لیا اور اپنے نال اس قافلے دا شریک کر لیا پھر اگلے شہر گیا چلدیاں چلدیاں اتنے شہراں دی اس نے سیر کیتی ہوئے گی کہ ان دے قافلے دے اندر صرف علماء دی تعداد 4000 ہو گئی 4000 علماء طبہ حمیری بادشاہ دے نال چل رہے ہیں کہندے نے چلدیاں چلدیاں جدوں ایندا گزر مکہ شریف دے کولوں ہویا تے مکہ دے جڑے لوگ سن وہ بڑے مغروری سن ان اپنے تو ود کے کسی نے سمجھتے نہیں سن ان دی وجہ کی سی کیونکہ خانہ کعبہ انہاں دے کول سی وہ کہتے سی سب تو اعلیٰ عظیم گھر ساڈے کول ہے تے ساڈے نال ود کے شان والا کون ہو سکتا ہے تے کہندے نے کہ مکہ والیاں نے اس بادشاہ دی کوئی خدمت نہ کیتی استقبال نہ کیتا اس نو بڑا غصہ آیا ارادہ ذہن دے اندر ارادہ کیتا کہ میں اس خانہ کعبہ نو ختم کر دیاں گا اتھاں دے لوگاں نو برباد کر دیاں گا عورتاں نو بچیاں نو قیدی بنا کے نال لے جاواں گا خانہ کعبہ دا نام و نشان نہیں رہے گا اجے خیال آیا ہے ابھی زبان دے اتے ایک کلمات نہیں آئے تے فوراً اکھاں دے اندروں منہ دے اندروں نک دے اندروں کن دے اندروں بدبودار پانی نکلنا شروع ہو جاتا ہے وزیر بڑے پریشان ہوئے ہن بڑے بڑے طبیباں نو بلایا گیا لیکن کوئی بھی حکیم طبیب آ کے بیماری نو سمجھ نہیں سکتے ایک سیاںا طبیب آیا انہوں نے کہا حضور اے بیماری کوئی زمینی بیماری نہیں لگ رہی بلکہ اے تانوں کوئی آسمانی بیماری لگ رہی ہے اے کوئی تواڈے کولوں اللہ دی ذات ناراض ہے اے اللہ اللہ کراؤ گے اللہ دی ذات تانوں شفا عطا فرما دے گا کہندے نے کہ اس علاوہ اگر تسی کہو کہ مینوں دوائیاں دے نال آرام آ جاوے گا کہتا ہے دوائیاں دے نال آرام آنے والی گل نہیں پھر کہندے نے کہ بڑے بڑے لوگاں نو بلایا گیا لیکن علاج نہ ہویا ایک دن بڑا پریشان ہے اور ایک عالم دین رات ادھی رات نو اکیلا چھپدا چھپاندا وزیر دے کول آیا آ کے کہندا کہ حضور ایک پیغام دینا چاہنا وا اگر بادشاہ تک پہنچا دیو تے پیغام اے وے کہ اگر میں میری ملاقات کرا دیو نا تے بادشاہ میں بالکل صحیح کر دیاں گا وزیر نے کہا اس تو بعد کہ کی ہو سکتا ہے عالم دین نو نال لیا اور بادشاہ دے کول لے کے چلا گیا بادشاہ دے کول جا کے کیا کہ ایک گل تیری اور میری ہوئے گی ساڈے درمیان اور کوئی نہیں آئے گا اس عالم دین نے بادشاہ نو کول بٹھا لیا
کیا کہ ایمانداری دے نال دسی کہ تیرے دل دے اندر خانہ کعبہ دے بارے کوئی برا خیال آیا سی؟ انہیں کہا بالکل آیا سی، میں اے سوچیا سی کہ مکے دے مرداں نو میں قتل کر دیاں گا، عورتاں نو بچیاں نو اپنا قیدی بنا لواں گا، خانہ کعبہ نو بالکل ختم کر دیاں گا۔ کہندا ہے کہ پھر سن اے تیری پکڑ اس خانہ کعبہ دے بارے بری نیت رکھن دی وجہ تو اللہ دی ذات نے فرمائی ہے، کیا توبہ کر لے اللہ دی ذات تیری توبہ نو قبول فرما لے گا۔ عزیزان گرامی، جدو بادشاہ نے توبہ کیتی ہے پھر کی ہویا؟ اللہ دی ذات نے فوراً ہی انہوں شفا عطا فرما دیتی ہے، فوراً شفا عطا کر دیتی۔ پھر اس تو بعد طبہ حمیری نے 7 خانہ کعبہ دے غلاف تیار کروائے۔ اس تو پہلے خانہ کعبہ دے غلاف چڑھان دا رواج نہیں سی، یہ طبہ حمیری نے 7 غلاف تیار کرائے اور حکم دیتا کہ ہر سال خانہ کعبہ دا جڑا غلاف ہے وہ تبدیل کیتا جائے گا، اور ہدایت کر کے گیا کہ آج تو بعد مکے دے لوگ خانہ کعبہ دی حفاظت کرن گے۔ قافلہ لیا اور مدینے دی طرف چل پیا۔ عزیزان گرامی، چل دیا جدو مدینے دے اندر پہنچیا ہے اپنے پڑاؤ ڈال لے، خیمے لگا دیتے گئے۔ جدو اتھے رہن دا ارادہ کیتا ہے کچھ علماء اکٹھے ہو گئے، کہندے نے یارو اے تے اوہی جگہ ہے جندہ ذکر کتاب دے اندر آ گیا ہے، ساڑیاں کتاباں دے اندر اس شہر دا ذکر آیا ہے، اینو مدینہ کیا جاندا ہے، اے بڑا پاک شانہ والا شہر ہے، اے اوہی شہر ہے جتھے اللہ دا نبی ہجرت فرما کے اپنی رحمت ونڈن واسطے آن گے۔ ہن وہ 4000 علماء اکٹھے ہو کے فیصلہ کر لیا کہ اگر طبہ حمیری سانو جلا بھی دے گا، سانو پھانسی بھی دے گا، ساڑیاں گردناں بھی اتار دے گا، لیکن اسی مدینے تو ہلن والے نہیں، ہن مدینہ چھڑ کے نہیں جانا۔ عزیزان گرامی، علماء نے فیصلہ کر لیا، بادشاہ تک گل پہنچیے، بادشاہ نے بلا لیا، پرے بلا لی، کہندا ہے حضور گل کی وے، کیوں تسی فیصلہ یہ کر لیا ہے؟ ایسی کیڑی گل ہے؟ صرف پانی دا ایک چشمہ اس مدینے دے اندر موجود ہے، نہ ہریالی نہ مکان نہ درخت نہ کوئی سبزہ ہے نہ کوئی باغات نے، پھر اتنے رہن دا کیوں تسی ارادہ کیتا ہے؟ کہندے نے جو بھی ہے تسی جاندے نہیں، اتنے کوئی عام بندہ نہیں آن والا، او شخصیت او محبوب آن والا ہے جنہ دیاں قسماں اللہ دی ذات قرآن دے اندر چکے گا۔ رب انہاں دے حسن دیا قسماں، انہاں دیا زلفاں دیا قسماں، انہاں دیا چلن دیا قسماں اپنی کتاب دے اندر چکے گا۔ او محبوب دنیا دے تے تشریف لے کے آن گے، حضور رحمتاں ونڈن واسطے آن گے۔ بادشاہ کہندا ہے پھر کیوں نہ ہوئے، میں بھی اس نبی دے امت دے اندر شمار ہو جانا وا، میں بھی اس محبوب دا انتظار کرنا وا۔ 1 سال تک انتظار کرتا رہا، حضور آج جان گے، حضور آج جان گے، لیکن حضور آجے حضور دی ولادت دے اندر 1000 سال دا فاصلہ موجود ہے۔ عزیزان گرامی، بادشاہ دے تے ذمہ داریاں، ارادہ کیتا آگے چلا جانا ہے، لیکن علماء واسطے مکان تیار کروائے، انہاں دے نکاح کروا دیتے، انہاں نو دولت دے دیتی، ایک خط لکھ کے دیتا، کہندا ہے اس عالم دین نو بلایا جن نے ان دی توبہ کروائی سی، ان دی بیماری نو دور کیتا سی، کہندا ہے حضور مینوں تواڈے نال بڑی محبت ہے، تسی مینوں مطمئن کیتا ہے، میرا ایمان تازہ کیتا ہے، ایمان دی دولت عطا کیتی ہے، ہن ایک میرا پیغام ایک خط لکھ کے دے کے جا رہا وا، جدوں اللہ دا محبوب آ جاوے میرا یہ خط اللہ دے نبی دی بارگاہ دے اندر پہنچا دینا۔ عزیزان گرامی، اور خط کی لکھوایا، خط دے تے پہلے اللہ دی حمد و ثنا حضور دی ذات واسطے دعائیا کلمات لکھے نے، عرض کر دینے سونیا میں طبہ حمیری ایک ادنا جہا بندہ تہاڈا غلام بننا چاہنا وا، تہاڈی تمام تعلیمات نو دل دے نال تسلیم کرنا وا، تسی جو لے کے آؤ گے، جو حکم لے کے آؤ گے، جو کتاب لے کے آؤ گے، میں دل دے نال اونوں تسلیم پہلے کر لیا ہے۔ حضور جدو قیامت دا ویلا آئے گا، یا رسول اللہ جدو اپنی امت دی بخشش کرواؤ گے، اپنی امت نو جنت دے اندر لے کے جاؤ گے، پھر میں ورگے گنہگار نو بھی پکڑ کے نال لے کے چلے جا۔
हुजूर मैनू भी लै जाना। खत लिखिया बंद कर दिता, उत्ते मोहर ला दी, उस आलमे दीन नू पकड़ा दिता। हुजूर तुहाडी जिम्मेदारी है ये खत मेरे आका तक पहुंचा देना है। अगर तुसी ना मिल सको अपनी औलाद नू वसीयत कर देनी है, वो अपनी औलाद नू वसीयत करनगे। अजीज़ाने गिरामी हुण ये खत चलदा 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 1000 साल का वक्त गुजर गया है। 1000 साल तो बाद मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दुनिया के उत्ते रहमत बन के आ गए। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम मक्के वाले वास्ते रहमत बन के आ गए, मदीने वाले वास्ते रहमत बन के आ गए। जो हुजूर की नबूवत के चर्चे मक्का मदीना के अंदर अरबो अजम के अंदर पहुंचे ने, हुण उस वक्त उत्थे बैठ के मदीना के अंदर कुछ लोग बैठ गए, उन्हां दे अंदर हजरत अब्दुर्रहमान बिन औफ भी मौजूद ने। कहते ने हुजूर आ गए, हुजूर आ गए ने, ए अमानत उन्हां तक पहुंचा दी जाए। अजीज़ाने गिरामी एक बंदे का इंतखाब किया गया जिंदा नाम अबू लैला है। अर्ज की कि हुजूर खत मेरे आका तक जाके पहुंचा दियो। इधरों खत लैके चले ने, उधरों आका अलैहिस्सलातु वस्सलाम हिजरत वास्ते निकल पैने ने। जो आका अलैहिस्सलाम इधरों अबू लैला खत लैके जो कबीला बनु सुलैम दे कोल पहुंचे ने, उत्थे मेरे आका अलैहिस्सलाम पहले मौजूद सन। अबू लैला के बैठ के आए, नहीं जानता इन्हां दे अंदर हुजूर कौन ने, अगे जान का इरादा रखता है। लेकिन जो मेरे आका की नजर अबू लैला दे उत्ते पई है, फरमाया मां का काताबू तुब्बाइल अव्वल, फरमाया क्या तू ही अबू लैला है? परेशान हो गया, पहले कभी मुलाकात नहीं हुई लेकिन ये तो मेरा नाम भी जानते ने। फिर हुजूर ने अगली गल फरमाई, मेरे आका फरमाते ने वो खत तेरे कोल ही है जेड़ा खत मेरे वास्ते तुब्बा हुमैरी ने लिखिया सी। परेशान हो गया कि हुजूर ना कभी मुलाकात नहीं हुई, हुजूर ने कभी वेख्या ही नहीं, तो ये तो मेरा नाम भी जानते ने और इन्होंने ये भी पता कि मैं खत लैके मक्का जा रहा वहाँ। अर्ज करता है हुजूर तुसी कौन हो? मेरे आका अलैहिस्सलाम फरमाते ने कि मैं ओही मुहम्मद वाह जिन्हें को तू ये खत लैके मेहमान बन के जा रहा है। मेरे आका अलैहिस्सलाम ने खत लिखा, खत हुजूर ने पढ़िया, खत खोलिया, मोहर लगी हुई है। जो खत कढ़िया हुजूर ने फरमाया ऐ मेरे यारे गार अबू बकर सिद्दीक बिलिया खत पढ़ के सुना दे। जनाबे अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हो खत पढ़ के सुनाते ने। मेरे आका फरमाते ने मरहबा, 3 मरतबा मेरे आका ने फरमाया मरहबा या आखिर साले, मरहबा या आखिर साले, मरहबा या आखिर साले। ऐ मेरे नेक भाई तेरा सलाम भी कबूल कर लिया है, अपनी उम्मत के अंदर भी कबूल कर लिया है, अपनी उम्मत के अंदर कबूल कर लिया है। फिर मेरे आका अलैहिस्सलाम चलदियां चलदियां अबू लैला पहले चला गया है, जाके दस्या हुजूर दे नाल इंज इंज मुलाकात हुई, मदीने दे लोग खुश हुए, इनाम दे नाल नवाज दिता। इधरों मेरे आका अलैहिस्सलाम मदीना दे अंदर पहुंचे ने। मदीना दियां बच्चियां दफ बजा के आका अलैहिस्सलातु वस्सलाम दा इस्तकबाल करन वास्ते लोग छत्तां ते चढ़ गए ने। ताला अल बदरु अलैना दियां सदावां आ रही ने। जो मेरे आका अलैहिस्सलाम मदीना दे अंदर आए ने, लोग बड़े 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 महलों वाले, बड़े बड़े घरों वाले, बड़े बड़े आस्थानियां वाले बाहर निकल के आ गए। हर चाहता है, हर महल वाला कहता है हुजूर मेरे घर के अंदर आ जान, हुजूर मेरे घर के अंदर आ जान, मेरे आका मेरे मेहमान बन जान। लेकिन आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ना ना बेलियो, मेरी ऊँटनी की लगाम कोई नहीं पकड़ेगा। आज मेरी ऊँटनी कसवा जिथे दिल करेगा जिंदे दरवाजे दे के बैठ जाएगी, मैं मोहम्मद उस गुलाम दा मेहमान बन जावांगा। अजीज़ा ने गिरामी और ऊँटनी चलदियां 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 आके हजरत अबू अयूब अंसारी दे दरवाजे ते बैठ जाती है। अबू अयूब अंसारी गरीब साहबी, गरीब साहबा के अंदर शुमार है ना ते बड़े बड़े महलों वाले कह रहे हैं कि हुजूर साढ़े घर के अंदर आ जान, मेरे हुजूर साढ़े घर के अंदर आ जान। लेकिन हुजूर ने फरमाया नहीं, ये ऊँटनी जिथे देखो ये ऊँटनी किसी ने सिखाया सी कि तो उन्होंने दरवाजे से चला जाना है, और ऊँटनी क्यों उन्होंने दरवाजे से जाके बैठी
جس عالم دین نے طبہ حمیری دی توبہ کروائی اور طبہ حمیری نے جس عالم دین نو وہ خط دتا سی اور وہ خط 1000 سال جس گھر دے اندر موجود رہا وہ گھر حضرت ابو ایوب انصاری دا گھر ہے۔ میرے آقا نے نہیں انہیں اونٹنی دے کان دے اندر کیا کہ تو ابو ایوب انصاری دے گھر دے اندر جانا ہے، اور اونٹنی نے کہڑا ابو ایوب انصاری نے ویکھیا سی نہ پہلے کدی بیچاری مدینہ دے اندر آئی۔ دیکھو کہ حضور جس اونٹنی تے سوار ہو جان اللہ اس اونٹنی نو اتنا علم عطا فرما دیندا ہے۔ سوچو جس اونٹنی دے اوتے وہ نبیاں دا سلطان بیٹھا ہے، اس محبوب دے علم دا کی کمال ہوے گا۔ یار عقل نال سوچو، عقل دے نال سوچو، اونٹنی نو کوئی سمجھایا نہیں گیا، میرے حضور نے لگام بھی نہیں پکڑی، فرمایا چھڑ دیو، خود جتھے جائے گی میں محمد اس سے گھر دا مہمان بن جاواں گا۔ اونٹنی چاندی تے بڑے بڑے لوگاں دے گھراں دے اگے ہریالی لگی سی، بڑا سبزہ لگیا ہویا سی، بڑے بڑے انہاں نے دانے رکھے سن، اونٹنی ایتھے رک جاوے، اونٹنی ایتھے رک جاوے، لیکن اونٹنی لالچ دے اندر نہیں بلکہ محبت دے اندر چلدی جا رہی سی، اور چلدیاں غریب صحابی حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دے دروازے دے کے جا کے بیٹھ گئی۔ میرے آقا نے فرمایا میں محمد ہن انہاں دے گھر دا مہمان بناں گا، تے اے ابو ایوب انصاری اس عالم دین دی اولاد دے اندر سن۔ حضرت ابو ایوب انصاری اس سے واسطے اونٹنی چل کے انہاں دے دروازے تے چلی گئی۔ ابو ایوب تے وانگو میری کلی وی سج ویسی اس شاہ سارے رسولاں دا کدی میرے وی گھر آوے او شاہ سارے رسولاں دا کدی میرے وی گھر آوے۔ پیغام ہے بھی اسی الحمدللہ اے جڑا میلاد آ رہے ہیں نا، اے جڑا ہون ربیع الاول، اے 1500 سالواں میلاد النبی ہے۔ آقا علیہ السلام نو دنیا تو جلوہ فرمایا ہویا 1500 سال ہو گئے نے آقا علیہ السلام نو، تے اسی الحمدللہ اے میلاد بڑی دھوم دھام دے نال منانا ہے، اور ان دے اندر گلیاں نو سجاؤ بڑی محبت دے نال، نعرے لگاؤ، محافل اپنے ہر گھر دے اندر محفل جنی توفیق ہے محفل لازمی ہوئے، کیونکہ اے جشن وڈا جشن ہے۔ 1500 سال میرے آقا علیہ السلام نو ہو گئے نے، تے اس واسطے اپنے ہر گھر دے اندر لائٹ بھی لگائی جائے، ایک لائٹ لا سکتے ہو، 2 لائٹاں لا سکتے ہو، الحمدللہ اے پورا محلہ مینوں سجیا نظر آنا چاہیے ہے۔ انشاءاللہ اسی بھی ہر سال مسجد سجانے ہاں، سجاواں گے، اور ہر بندہ اور اس نیت دے نال نہیں یاد رکھنا، میں ہر سال کہنا وا اے نیت دے نال گھر نہیں سجانا کہ اسی کسے نو ساڑ رہے ہیں، اسی کسے نو چھاڑنا ہے یا ایس نہیں، اسی اللہ دے نبی نو راضی کرنے واسطے بس حضور دی محبت دے اندر، اور ہم سارے نو نال ملاؤ، انشاءاللہ سارے مل کے اپنے گھراں نو سجان گے، کسے نو ساڑنا نہیں ہے۔ جدو اسی یہ نیت کران گے پھر ہو سکتا ہے کہ ساڈے اندر بھی بڑیاں کمیاں نے، اس واسطے اللہ دے نبی نو راضی کرن واسطے اللہ دی ذات عمل دی توفیق عطا فرمائے۔